برابر ہوئے جدو قانون جڑا ہے وہ سارے واسطے ایک ہوئے امیر واسطے الگ قانون نہ ہوئے غریب واسطے الگ قانون نہ ہوئے امیر قانون تو اتے نہ ہوئے اور غریب نو اودے نال زیادتی نہ کیتی جاوے بلکہ عمران خان آکھیا کہ امیر جڑا ہے وہ قانون دے تھلے آوے اور غریب واسطے انصاف ملے عمران خان نے آکھیا کہ اسی کوئی بھیڑ بکریاں نہ کہ جڑا باہر تو امریکہ تو جڑے تھے امریکہ دے ایجنٹ ودے نے وہ میسج بھیجن دھمکیاں بھیجن تے ساڈے ملک دی حکومت ساڈا وزیر اعظم چینج کر دیتا جاوے تواڈے سامنے ہے کہ کس طرح ہمیشہ تو باہر تو دھمکیاں ملیاں مداخلت ہوئی اور رجیم چینج آپریشن دے تحت اس دفعہ بھی جویں عمران خان صاحب کی حکومت ہٹائی گئی اور انہاں لوگن اس ملک دے اتے مسلط کر دیتا جنہاں منی لانڈرنگ کیتی جنہاں کرپشن کیتی صرف اپنے اکاؤنٹس بنائے جائیداداں بنائیاں تواڈے سامنے تواڈا حال ہے کہ آج ملک دے وچ لوگاں کول کھان واسطے پین واسطے چیزاں نہیں موجود تواڈے سامنے ساریاں چیزاں نے کہ عمران خان نے صحت کارڈ دیتا جس دے تحت 10 لاکھ ہر غریب ہر شخص نو بغیر کسی پارٹی تو چاہے وہ پی ایم ایل این تو ہے چاہے پیپلز پارٹی تو ہے چاہے پی ٹی آئی تو ہے یا کسی جماعت تو ہے اس نے سروے اس طرح میرٹ سے کروایا کہ جو بندہ حقدار ہے اس نے صحت کارڈ دیتا جاوے اور تواڈے سامنے کہ عمران خان نے صحت کارڈ دیتا انہاں فوراً آ کے بند کر دیتا کہ جویں عمران خان دے گھر بھی صحت کارڈ تقسیم ہویا ہے اور اسی طرح تواڈے نال کھیڈ دے ہیں کہ سولنگ بنا دے ساں نالی بنا دے ساں تواڈے جڑے نے انہاں سولنگاں تے نالیاں تو تانوں نکلنا پوے گا گل یہ ہے کہ سولنگ ہوئے نالی ہوئے او حکومتاں دا کام ہوندا ہے بنانا اور عمران خان وہ بندہ ہے جیڑا تواڈی نسلاں تواڈا ملک بنانا چاہتا ہے وہ چاہتا ہے کہ تواڈے بچے پڑھن تواڈے بچے اور بزرگاں اور تانوں علاج واسطے ہاسپٹل ملن تواڈے بچے ایجوکیشن صحت تو محروم نہ ہون اور عمران خان یہ چاہتا ہے کہ تواڈے بچے اگر پڑھن گے تے او تواڈا مستقبل جڑا ہے ملک دا وہ اگے ودے گا انٹرنیشنلی ویکھ لو کہ دنیا دے وچ عمران خان نوں لوگاں اس وجہ تو پذیرائی دتی کہ اس کس طرح کرونا دے وچ اس ملک دے وچ اس موذی مرض تو بچایا وہ ایک محب وطن تواڈا لیڈر ہے جیڑا مسلم امت دا مقدمہ پوری دنیا دے وچ لڑیا اور اسلامی تعلیم پوری دنیا دے وچ اس دسیا کہ ساڈے حساب دے وچ لازم ہونی چاہیے وہ حقیقی تواڈی نمائندگی کرنے والا بندہ ہے اج میں تواڈے سامنے گل کرنا چاہنا کہ ایک بندے تو پوچھا گیا کہ تو کمیٹی جڑی ہے نواز شریف نال پاؤنا پسند کرے گا یا عمران خان نال اس آکھیا جی میں نواز شریف دا نام ہی نہ لینا میں کہڑی لوڑ پیسے کھڑاؤن دی تو کیا تسی یہ سمجھدے ہو کہ تواڈے ملک اتے او چور ڈاکو لٹیرے بان جنہاں اگے اج تک ہمیشہ صرف اپنے بینک بیلنس جائیداد بنائیے تواڈا نہیں سوچا تواڈے ملک تے نہیں سوچا تواڈے بچیاں تے نہیں سوچا عمران خان ہوئے جی 27-28 سال دی سٹرگل صرف اور صرف تواڈے واسطے اور وہ اس سیاست دے وچ عبادت سمجھ کے آیا اس آ گیا کہ میں ملک نو اگے لے جانا ہے میں اپنے ملک نو ملک دی خدمت کرنی ہے میں ملک نو اگے لے کے جا کے بحیثیت قوم اپنے ملک دی نمائندگی کروں گا اس نو قوم بناواں گا اور یہ وہ لوگ نے جڑے صرف اپنے جیباں ویکھدے نے اج ایک جڑا ایم پی دا امیدوار ہے اودے حوالے نال میں ذکر کرنا چاہنا کہ جڑا کہندا ہے کہ جی میرا انتخابی نشان مور ہے اس مور دی گل ہے کہ مور کدی ڈنڈکا لے کے زمان پار دے باہر کھلوندا ہے تے کدی ڈنڈکا لے کے عمران خان دے خلاف کھلوندا ہے جڑا اپنی زبان تے پھر ونجے جڑا مشکل حالات دے وچ
टाइम आवे तो छोड़ जावे, उस तुहाडा की साथ देना है। तुसी ये वेखो कि मैं इमरान खान दे नाल 9 मई वाले वाकया होवे, उस टाइम भी मैं डंडे झले, खान साहब वास्ते खून बहाया, खान साहब दे नाल खलोता रहो। तुसी वेख्या कि नेशनल मीडिया इंटरनेशनल मीडिया दे उत्ते हर टाइम मैनू काला नहीं रही, मेरे उत्ते FIR हुई, मैनू FIA ने बुलाया, लेकिन मैं आख्या कि मैं उस बंदे दे नाल खलोता क्योंकि वो मुल्क वास्ते खलोता है, तो लिहाजा मैं मुल्क वास्ते खलोना है और मैं उसका साथ नहीं छड़िया। बड़े बड़े टाइम आए, 10-10 घंटे 12-12 घंटे 14-14 घंटे मैं जेल विच रहा खान साहब दे नाल, और उस तो बाद 6 घंटे टाइम मिले तो 12 बजे तक मैं खान साहब की नुमाइंदगी मीडिया के उत्ते बह के की है। मैंने अल्लाह ताला ने जितनी इज्जत दी, ये MPA MNA मेरे वास्ते कोई मायना नहीं रखता। यकीन मनो कि ओ MPA MNA साबका मिनिस्टर मैंने फोन कर देने कि खान साहब नूं आखो कि मेहरबानी करो कि साडा हल्का है जे टिकट करवा दो, वो करा दो, साडी यह गल कर दो, साडी खान साहब तक यह गल पहुंचा दो। इसी तरह मैनू लोग फोन कर देने कि साडे आए मसाइल ने तो तुसी नेशनल मीडिया ते बांध दो, MPA लेवल ते MNA लेवल ते मिनिस्टर लेवल ते लोग